بجمال الحمد لوقر بنظر وبشرف وبطرف وبطرز فخر بالمظال ونشهد أن لا إله إلا الله وحده وبوحدة وبعظمى وحده وبوحدة وبعظمى نظمة وشفاعة وإذال اللهم نشهد أن لا إله إلا الله وحده بإحسان وإماد وحده بإحسان وإماد وإرام وإكرام وقرآن وفرقان وحده بمخدان وحده بمخدان وحده وحيوان وحدة الله بالبيان والإتقان بالقرآن في الإيقان والإيمان والإذهان والإعلان على الآيان بتقدس وتشبه وتصدر وتشبه وتصدر وتودد بالليان اللهم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له ولا عريك له ولا فريق له ولا فتيق له لا أنيس له ولا لطيف له لا انس جنس خنس فنس له ولا ولد له لا ولد له ولا والد ولا مثل له ولا مثيل له ولا مثال له لا ند ولا ضد ولا قد ولا بد له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما قدر الله حق قدره
إن الله لقوي عزيز. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد من عزم وبعدد من خرم وبعدد من رسم وبعدد من قسم وبعدد من علم وجفر والوطن. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد من كفر وفجر وعدر ونظر وبشر وفكر بالعدل. اللهم صل على محمد وعلى كتم محمد على رسم محمد ونظم محمد وربط محمد. صل على عدل محمد وبدل محمد وربط محمد ورسم محمد. صل على جسم محمد صل على اسم محمد عدل بدل عمل كمل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد ما حول محمد ما طول محمد ما قول محمد ما قيل محمد. اللهم صل على محمد ما جيل محمد ما مطال محمد نوال محمد. اللهم صل على محمد هو القدوة الجدوة العمدة العمدة هو العدة هو العدة هو الزدة هو الأروة الوثقى هو الأروة الوثقى هو الأسوة الحسنة. فتدنا فكان قاب قوسين أو أدنى بصورة الإسراء فقدة الدجى مقام محمود محمد المصطفى أحمد المجتبى راد المسايا صفي البرايا شفي الأمم الجزي الكمم الرافي الزم التم السم. اللهم صل على نظر محمد وبدر محمد. صل على هنين بدر ظهر فجر محمد عشاء عصر وصر نصر كسر محمد وصر نصر نصر جسر جسر كسر محمد. عدل بحر بر بحر سر نهر محمد هنين بدر ظهر فجر عشاء عصر محمد. اللهم صل على منة محمد وجمة محمد. صل على جهدة محمد وجدة محمد ولایت محمد بسایت محمد ولایت محمد. صل علی ولایت محمد نبوت رسالت امانت محمد امانت دیانت فطانت فجانت منت سماجت لجاجت محمد. اللهم صل علی محمد وعلى آل محمد على آل محمد. صل على نوال محمد جمال محمد کمال اہل بیت اہل عیال محمد فوق تحت یمین قدام خلف شمال محمد. اللهم صل على نزو محمد وضو محمد قمو محمد. اللهم صل على نزو وضو خشوع خضوع شبو جو محمد. اللهم صل على تلاوت محمد سراوت محمد امانت محمد دیانت محمد. اللهم صل على عبادت محمد ریاضت محمد
محمد علاجت محمد مناجت محمد اللهم صل على صبر محمد وحضر محمد اللهم صل على محمد بیان محمد زمان محمد مکان محمد صل على زمان محمد وجودان محمد اللهم صل على عنوان محمد زمان محمد مکان محمد عنوان عنفوان ایقان اعلان قرآن محمد اللهم صل على سید الجمالین محمد کمالین محمد جمالین الکمالین البدارین المحارین محمد المحارین الیمولین الیہولین الشمالین البدارین محمد اللهم صل على محمد تراواتنا محمد صراواتنا محمد اماناتنا محمد شجاعت علاجت امانت دیانت زماناتنا محمد مکاناتنا محمد اللهم صل على حوالی محمد نوالی محمد جمالی محمد صل على جمالی اصاف القدامی یمینی یساری محمد اللهم صل على محمد على رفیق محمد صل على رفیق محمد عتیق محمد سیدنا ابو بکر صدیق محمد اللهم صل على نصاب محمد ذهاب محمد حساب نصاب ذهاب کتاب عمر ابن الخطاب محمد صل على بیان زمان مکان عنوان عثمان محمد صل على تقی محمد نقی محمد تقی نقی جلی ولی علی محمد اللهم صل على محمد وعلى آل محمد على حال محمد على اقبال ایصال انوال اطوال محمد اللهم صل على محمد على جهدت محمد صل على صدق محمد وصدق محمد ونطق محمد صدق صدق نطق دتق تتق اتق محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه اللهم صل على محمد بعظمتك وبنظمتك وبجدك وبعدك وبعددك وبنعتك وبنعتك وبوصفك في القرآن اللهم صل على محمد وعلى آل محمد على حال محمد وبارك وسلم ثم صل عليه مکرم و معظم و منظم مسلمین المشتاقین لوحدت رب العالمین وقت اندر چند معروضات اور بعض گزارشات عرض اور پیش خدمت کرن دا دل وچ ارادہ ہے اللہ اس وچ برکت فرمائے بات میری سمجھ آ رہی ہے ماشاءاللہ مخلص ساتھیوں مسلم دوستوں موحد بزرگوں بلا کدورت تلاوت کیتی ہے اللہ اسے دے موافق مطابق حق حق لا ریب و شک فریقین ان تھک سن سکن کو بعد سنا سکن کو بعد بیان کر سکن کو بعد بیان نو سن سکن کو بعد فریقین محض اپنی رضا دی خاطر عمل دی توفیق عطا فرمائے بھائیو سارے قرآن مقدس دے 30 سپاریاں دے 3 حصے ہر حصہ 10 سپارے اتے مشتمل ہے اور ہر حصے دے اندر اللہ پاک نے ایک دفعہ انسان دی شکایت کی تھی سارے قرآن عزیز دے قرآن حکیم دے 3 حصے تے ہر حصے دے اندر اللہ پاک نے شکایت کی ہے انسان دی
اور اللہ فرماندے کہ اس انسان نے ہر ایک چیز دی دنیا دی اندر قدر کیتی ہے، لیکن اگر نہیں قدر کیتی تو خدا دی قدر نہیں کیتی. ما قدر اللہ حق کا قدر. الحمد کو لگ کے اللہ پاک 10ویں سپارے تک ایک بہت بڑا طویل عریض کثیر مدلل مکمل مفصل فان دے خلاف جو کچھ اسی بے ادبی گستاخی کر چکے ہیں، بے عملی کر چکے ہیں، اللہ ساری غلطی تو درگزر فرما. دل دے اندر دعا منگدے آؤ اللہ دے ہاں بڑے وقت قبولیت دن ہو سکتا ہے کہ وقت اللہ دے ہاں قبولیت دا ہوئے منہ وچوں دعا نکل جاوے اور بیڑا پار ہو جائے. بھائیو اگر انسان نو عاقبت دا فکر تے عاقبت دا خوف اور خطرہ ہوئے، موت سامنے ہوئے، قبر سامنے ہوئے، حشر سامنے ہوئے، جہنم اور دوزخ دا تصور ہوئے، انسان نو اللہ دے قرآن دے واز اور اللہ دے قرآن دی تقریر دے اندر قطعاً بے ادبی ہو بھی نہیں سکتی. اس واسطے زیادہ کوشش کرو اپنے وجود تے محنت جہد دی کہ اے وجود اسلام سیکھن تے سمجھن دا عادی بن سکے. معزز دوستو، میں تہاڈا زیادہ وقت انشاءاللہ پکا وعدہ رہا صرف اور ضائع نہیں کردا. ایک مسئلہ میں آج تہاڈے سامنے عرض اور پیش خدمت کرنا ہے. مسئلہ ایسا کوئی قرآن دا باقی نہیں رہا ہویا کہ جس مسئلے دا تانوں پتہ نہیں. عقائد دا مسائل دا پتہ ہے، معاملات دا پتہ ہے، معاشرت دا پتہ ہے، عقائد دے مسائل دا پتہ ہے. ہر ایک مسائل دے متعلق تانوں خوب واقفیت ہے، خوب آگاہی ہے، تانوں خوب اہل بصیرت حضرات، باشعور حضرات، پڑھیا لکھیا مخلص ساتھیاں دوستاں دا اجتماع اور مجمع اور ہجوم ہے. اس واسطے میری اندر دل دے اندر بھی ایک خواہش ہے کہ میں اس تھوڑے جے وقت دے اندر ایک مسئلہ بیان کر جاواں جس نال ساڈی دنیا بھی سدھر جاوے تے ساڈی عاقبت بھی سنور جائے. بھائیو ایک دفعہ اللہ تعالی انسان دی شکایت کیتی ہے 7ویں سپارے دے اندر. پھر اللہ پاک نے دوسری مقام دوتے پھر انسان دی شکایت کیتی ہے ما قدر اللہ حق کا قدر 17ویں سپارے دے اندر. تیسری بار اللہ پاک نے پھر انسان دی شکایت کیتی ہے سورت زمر دے 24 سپارے دے اندر. 3 دفعہ اللہ پاک نے انسان دی شکایت کیتی ہے کہ انسان ہر چیز دی قدر کیتی ہے، لیکن اگر بے قدری تے نا قدری کیتی ہے تو خدا دی بے قدری کیتی. حالانکہ حق اے ہا کہ خدا پاک دی بے قدری انسان تو نہ ہوندی، نا قدری انسان کولو نہ ہوندی. کائنات دے اندر دوستو اج اللہ پاک نہیں، پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دور کو لگ کے قیامت دے دن تک اللہ دی کتاب یہ چیز دی آواز اور صدا بلند کر رہی ہے کہ ما قدر اللہ حق کا قدرے. اللہ فرما دے انسان ویکھ میں تیرے نال کیویں پیش آیا تے تو میرے نال کیویں پیش آیا. میں جس قسم دی رحمت فرمائی ہے دنیا دے اندر، جس قسم دی رحمت کیتی ہے، ہر قسم دی رحمت دے وچ پہلا تے اول نمبر انسان دا رکھیا ہے. اذا اراد شیئا ان یکون له کن فیکون. جس چیز نو بھی میں پیدا کیتا ہے، ارض و سماوات نو، جمادات نو، نباتات نو، کائنات نو، القصہ مختصر زمین دے اندر حبہ حبہ، حصہ حصہ، خطہ خطہ، عرش برین کو لگ کے تحت سرا تک، تحت سرا تو عرش برین تک، مخلوق دی چھوٹی چیز ہے یا بڑی چیز ہے، ہر ایک چیز نو خدا نے کن کر کے فیکون کیتا ہے. لیکن جب انسان دی واری آئی ہے خلق تو بے یدیا، اللہ فرماندا انسان دا ایک ایک موڑ، ایک ایک عضو تے جزو میں اپنی رحمت دے ہتھاں نال بنائے. دوستو بزرگو، اللہ پاک ارشاد فرما دن کہ انسان تیری خاطر خلق لکم ما فی الارض جميعا، کائنات دا حبہ حبہ
سب کچھ کائنات سب تیرے لئی پیدا کیتی ہے. جو دنیا دے اندر باغات انگوریاں ہیں ایک ایک میری نعمت نو گنن لگ پو. ان تعدوا نعمت اللہ لا تحصوها. نعمتاں گندے تعدد اور شمار لگاندے مک جاؤ گے, تھک جاؤ گے, ہٹ جاؤ گے, ٹوٹ جاؤ گے. لیکن خدا دی نعمتاں دی ساری مخلوق بھی رل کے تعداد تعدد اور شمار حساب نہیں لگا سکتے. اتنیاں نعمتاں ان گنت نعمتاں اللہ پاک بے شمار نعمتاں اللہ پاک انسان دی خاطر بنائیں. اللہ فرماندا ہے اتنا اتنا چاہیا انسان نو مرتبے دے لحاظ نال نہ کوئی نوری مل سکتا ہے, نہ ناری مل سکتا ہے, نہ آبی مل سکتا ہے, نہ کوئی الوی, نہ سفلی, نہ فوقی, نہ تحتی, نہ خلفی, نہ شمالی. کائنات دے اندر نہ کوئی ذی روح نہ کوئی غیر ذی روح. القصہ مختصر انسان نو خدا نے اوہ مرتبہ تے مقام عطا فرمایا ہے 14 طبق بھی مل جاویں تے ادنے جے انسان دا مقابلہ نہیں ہو سکتا. تے پھر جس وقت اس انسان نے رب دی بے قدری کیتی ہے, اللہ دا قدر نہیں کیتا جی میں قدر کرن دا حق آ, پھر اللہ پاک فرماندن جی میں سب تو پہلے اپنی رحمت دے اندر اول نمبر انسان دا رکھیا ہے. جس وقت انسان نے میری بے قدری کیتی ہے سب تو پہلا نمبر اپنی لعنت تے غضب دیتی انسان دا پہلا نمبر. فکر اتا تو اتا, اعلی تو اعلی, عرفہ تو عرفہ, بلند تو بلند مکان 14 طبقوں دے اندر مقام انسان دا ہے. فکر خدا نے تھلے تو تھلے جا کے سٹیا تو پھر بھی پہلا نمبر فرمایا جی والزيتون وطور سينين وهذا البلد الأمين. اللہ پاک نے 4 قسماں چاہیے. اللہ پاک نے پہلی قسم چاہیے والتین, مینو 3 دی قسم ہے. والزیتون, مینو کو دی قسم ہے, مینو زیتون دی قسم ہے. وطور سینین, تے مینو اس شہر دی اس مینو کوتور پہاڑ دی قسم ہے جس دے اتے میریاں گلاں موسیٰ نال راز و نیاز دیاں ہویاں. وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ, تے مینو اس شہر دی قسم ہے جس شہر دے اندر میرے محمد دیاں تلیاں لگیاں. 4 قسم اللہ پاک نے چاہیے. اللہ فرمائندا ہے او میرا بندہ جے 4 قسماں تے حالاں تینوں اعتبار نہیں آیا. اللہ فرمائندا 4 قسماں مخلوق دیاں جے حالاں تینوں نہ 4 قسماں تے اعتبار نہیں آیا تا 5ویں قسم ہے اپنی ذات دی چچینا لقد. لام بھی آ گیا تے قد بھی آ گیا تے مانا بن گیا قسمی. علم قرآن نو سمجھ کے بولے تے نہ بن ملا رسمی. اللہ پاک نے 4 قسم مخلوق دیاں چاہیے تے 5ویں قسم اللہ پاک نے اپنی ذات دی چاہیے. اللہ فرمائندا انسان جے تینوں 4 قسماں نال یقین نہیں آیا تا میں اپنی ذات دی 5ویں قسم چاہنا توڑے انسان نو یقین ہو جاوے. 5 قسم اللہ نے چاہیے. 5 قسم چاہ کے تے فرمایا ہے لقد خلقنا الانسان فی احسن تقویم. اتنی سونی شکل دے اندر اتنے سونے حسن جمال دے اندر میں انسان نو پیدا کیتا ہے. انسان دے ادنے جے انسان نال 14 طبق بھی مل جاویں
میرے انسان دے ایک ایک جزو نال بھی مقابلہ نہیں ہو سکتا، پر انسان ہن اتنا شان تینوں میں دتا ہے، پر جس ویلے میں چار قسماں چاہ کے تے تیرے مرتبے پیا بلند کرے نا، اللہ فرماندے جے تیرے انسان والے جس نے پھٹی ہوئی نگاہ ڈٹھی، جس نے احانت قدورت دی نگاہ ڈٹھی، باویں ابلیس ہی کیوں نہیں اودیاں میں عبادتاں نو غارت کر سکدا، پر میں انسان دی توہین برداشت نہیں کردا۔ ابلیس کیتی آئی نا توہین تھوڑ جئی، جو انا خیر منہ، میں چنگا اس تو، اے میتھوں گھٹیا ہے۔ اللہ فرماندے جس نو میں اپنی رحمت دیاں ہتھاں نال بناواں، اس نو تو آنا اے گھٹیا تے میں ودیا، فرمایا ودیا او ہوندا جس نو اللہ پاک ودیا بناوے، ودیا او کدے نہیں ہو سکدا کہ جیڑا اپنے آپ دے اندر ودیا بنیا وتے۔ اللہ فرماندے ایک شیطان نے تیری احانت تے بے قدری کیتی ہے، میں فرمایا فخرج ان علیک لعنتی الی یوم الدین، نکل 14 طبقہ دیا لعنتاں دے توق تیرے سر تے در دتے۔ اللہ فرماندا ہے دن قیامت تائیں انسان آندے راسن تے جاندے راسن، پر تیرے اتے اللہ پاک دیاں 14 طبقاں دی لعنت پھٹکار دے طبق اللہ پاک نے سٹ دتے۔ اللہ فرماندے او میرا بندہ ویکھ میں تیرے مرتبے نو او بلند کیتا ہے، او شان تیرا بلند کیتا ہے، پر جس ویلے میری قدر دا ٹائم آیا تو میری قدر بھی نہیں کیتی۔ میں تیری قدر اتنی کراں، تیری عزت اتنی کراں، تیری تعظیم اتنی کراں، تینوں ادب تے شان اتنا دیواں کہ او دے نال 14 طبق تے نوری بھی مقابلہ نہیں کر سکدے۔ جس ویلے میری قدر دا ٹائم آیا ہے اس ویلے تو میریاں بے قدریاں کیتیاں، اللہ فرماندا ہے پر میریاں بے قدریاں کوئی بندے دا پتر نہیں کر سکدا۔ میرے نزدیک تو آپ بے قدرہ پیا ہونا ہے، بے قدرہ تائیوں پہ ہونا کہ تو رب دی بے قدری کیتی۔ کہ اے انسان بے قدرہ بنیا تائیوں میں کہ کائنات خدا انسان دی خاطر پیدا کیتی تے انسان رحمان دی خاطر۔ جس وقت انسان نے سب تک دی چھٹی، وعدہ گھاٹا، نفع نقصان، موت حیاتی، عزت ذلت، سب کچھ دی جب نکیل تے مہار غیر اللہ دی ہاتھ دے اندر پھدا دیتی ہے، اس وقت انسان نے اللہ دی بے قدری کی تھی۔ ہن سنو پہلے نمبر دی بے قدری، پہلی بے قدری کیڑی؟ آج یہ 3 بے قدریاں سناونیاں جڑا اللہ پاک نے 3 واری شکایت کیتی ہے تے 3 واری شکوہ کیتا ہے۔ ہن سنو پہلی بے قدری انسان کیڑی کیتی ہے کہ نال نال کوشش بھی کریں گے سانو معافی درگزر معاف فرما، پھر اسانو توفیق عطا فرما کہ تیری قدر و منزلت کریے، تیری قدر کرن نال سانو بھی قدر و منزلت نصیب ہو جائے۔ نال دل دے اندر دعا منگدے ہوئے دل نال اللہ پاک انشاءاللہ ایس مجمع دے اندر ایک بندہ ہی ایسا نہ اٹھی سی کہ اب اللہ اپنی رحمت نال جنہاں دی چھولی بھر نہ دیتی۔ ہن توجہ ہے، پہلی بے قدری شروع کراں۔ جزاک اللہ۔ اگو پیچھو ویکھ لو نا، جڑا کوئی ستا شتا انہوں ذرا جگا لو، تھوڑے جے وقت دے اندر تمہیں تکلیف دیونی ہے، زیادہ دیر تمہیں تنگ نہیں کرنا، تاکہ بڑے با ہوش ہو کے تے بڑے غور خوض تے فکر دھیان نال اللہ دی کتاب دے چند مسائل سن لو، خدا عمل دی توفیق عطا فرمائے۔ پہلی بے قدری، وما قدر اللہ حق قدر، 7واں سپارہ، وما قدر اللہ حق قدر، ایک ایک حرف سونے دے پانی نال لکھن والا ہے،
اللہ شکایت پہ کریں دن، اللہ بندے تے افسوس دا اظہار پہ کریں دن، اے انسانا والعصر ان الانسان لفی خسرن، اللہ فرمائندا ہے مینوں اثر دی قسم ہے، مینوں زمانے دی قسم ہے۔ اثر تو دو معنی مفسرین نے مراد لے، ایک اثر تو مراد اثر دا وقت بھی لیا ہے، زمانہ بھی مراد لیا ہے، جیڑا وقت بھی ہے دے کولو مراد لاؤ، جے اثر دا ٹائم مراد لاؤ تا دہاڑ ڈھیر گزر گئی ہے تے تھوڑا وقت اگو رہ گیا، شام قریب ہے، وقت بھی دن نو گھاٹا آیا کھلا ہے، جے زمانہ مراد لے لو، بہو دنیا تے بہو زمانہ گزر گیا ہے تے قیامت سر دتے آ گئی ہے، جویں قیامت دے قریب آون نال جویں دنیا نو گھٹ ہے، اللہ پاک نے اثر دی قسم چا کے فرمایا انسانا تینوں ہی بڑا گھاٹا ہے۔ گھاٹا کیڑی گل دا ہے؟ اس گل دا اللہ فرماندے نے گھاٹا ہے جس ویلے میرے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے پہلا اعلان دنیا دے اندر آ کے کیتا ہے، فرمایا انی رسول اللہ الیکم جمیعا، اے لوگو میں تساں سارے دی طرف اللہ دا آخری پیغمبر بن کے آ گیا ہاں۔ اس ویلے لوگاں نے پہلی بے قدری کیتی ہے، ما اذ قالوا ما انزل اللہ ولا بشر من شیء، انسان کھڑا ہو گیا تو انسان نے آخیا ہے ما انزل اللہ ولا بشر من شیء، تو اعلان پیا کرے نہ محمد الرسول اللہ کہ میں انی رسول اللہ، اسیان ما انزل اللہ ولا بشر من شیء، جیڑا بشر ہوندا ہے رسول بن نہیں سکدا، جیڑا بشر ہوندا ہے او رسول نہیں بن سکدا، او نبی نہیں بن سکدا، اونوں نبوت نہیں مل سکدی، اونوں کتاب نہیں مل سکدی، اس تے وحی نازل نہیں ہو سکدی۔ جیڑا رسول ہوندا ہے او بشر نہیں ہوندا تے جیڑا بشر ہوندا او رسول نہیں ہوندا۔ اللہ فرماندا ہے او بے قدر انسان ہو، حالانکہ عرش برین تے میں اعلان کیتا ہے، زمین دے فرش تے محمد الرسول اللہ تو اعلان کرایا ہے، قل انما انا بشر مثلکم یوحی الی، دوجا اعلان بھی وقت میں اپنے قرآن دی اندر اپنے محمد جوان تو کرایا ہے، قل سبحان ربی هل کنت الا بشر الرسولا، میں اعلان کیتے پر اللہ فرماندا ہے او بے قدرہ انسانا تو مولویاں تے پیراں دیاں گلاں نو تا من لیا پر میں خدا دی گل نو نہیں منیا، تو مولویاں دیاں گلاں نو من لیا ہے، تو اپنے پیراں تے مرشداں تے پیشواواں دیاں گلاں نو من لیا ہے، پر تو میری گل نو نہیں منیا، میرے قرآن نو نہیں منیا، میرے اعلان نو نہیں منیا۔ اے مریندا یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان کیڑی گل تینوں مخالطے دے اندر پا دیتا ہے، جیندے خدا نو چھوڑ کے تے مویا دیاں قبراں نو ودے پجیندا، جیندا خدا کھلا سد مریندا۔ یا ایھا الانسان، بندہ دے اللہ سائیاں تو ساڈی سندا نہیں تے انہاں دی موڑدا نہیں۔ اللہ فرماندا ہے نماز جتا تو وانا جو سامے اللہ لمن حمدا، اللہ سندا جڑا اللہ نو سد مارے، نماز جتا میرے نال وعدہ اے کرے نہ ساڈے سدن چ دیر ہے پر اللہ دے سنن دے اندر دیر نہیں، وقت جب سلام پھریندا ہے اس لگدا اللہ سندا نہیں۔ اللہ فرماندا ہے اللہ کہ میرا اعلان ہے او رب ہو بھی نہیں سکدا جیڑا کسے دی سنے تے کسے دی نہ سنے۔
او رب بھی نہیں تھی سکدا، او رب بھی نہیں ہو سکدا جیڑا کدے سنے تے کدے نہ سنے، کدے جاگے تے کدے سائیں پوے، کدے جیوے تے کدے موت آ جاوے۔ رب اوے جیسے نیندر بھی کائی نہیں تے او بھی کائی نہیں، رب اوے جیسے بیماری بھی کائی نہیں تے معذوری بے کسی لاچاری بھی کائی نہیں، رب اوے او نیندر تو نیندر رہ گئی، اللہ نو او کی نہیں آندی، اللہ لا الہ الا هو الحی القیوم۔ میں اعلان کرے نا میں تو حی القیوم، میرے تے موت دا بھی اطلاق کوئی نہیں، پر تو حی القیوم نو چھوڑ کے تے جنہاں دیاں ودائیں عبادتاں کریندا، پوتر تے دودھ ودائیں منگدا، اللہ فرماندے اموات غیر احیاء وما یشعرون ایانا یبعثون۔ کیڑی میٹھی کتاب ہے، دعا کرو اس کتاب نال سچی یاری لاون دی اللہ توفیق دے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ ایک دن سفر کردیاں جہاں علی المرتضی ایک قبرستان دے کولوں گزرے کہ ڈٹھا جو ایک بندہ کھلو کے کہ قبر والے نو آتا ہے اے پیر مکوڑے شاہ، اے پیر ترکل دین، میری تیرے اگے تے تیری اگے رے، او سندا نہیں تے تو موڑدا نہیں، اس قسم دیا پکاراں جب کر رہا تھی حضرت علی المرتضی دا گزر ہوا۔ حضرت علی المرتضی دیکھ کر کے اس کی گل گفتار سن کر کے بڑے تعجب دے نال اس بندے ال منہ کر کے تے انہوں موڈا پھد کے تے ہلا کے آکھن لگے لقد اسمعت لو نادیت حیا، لقد اسمعت لو نادیت حیا، لقد اسمعت لو نادیت حیا ولکن لا حیات لمن تنادی۔ اے بھولا بندہ، اے عقل دا انا تے بدھو انسانا، جے تو کسے جیندے نو سدیاں تا تیرا سد سن وی لیندے، تو انہاں نو کھلو کے قبراں دے سدیندا ہے جنہاں دے اندر حیات دا مادہ ہی کوئی نہیں رہیا۔ اگوں حضرت علی المرتضی نے ایک مثال دیتی ہے، فرما دن وَلَوْ نَارًا نَفَخْتَ لَهَا أَضَاءَتْ، وَلَوْ نَارًا نَفَخْتَ لَهَا أَضَاءَتْ وَلَكِنْ أَنْتَ تَنْفُخِي رَمَادِي۔ اے اللہ دا بندہ، جے کسے اگ دی انگاری نو پھوکا ماریا، اگ بل پویا تے چانن ہون دی امید ہوندی، لیکن تو ہن سوا نو کھلوتا راکھ نو پھوکے دیندا، جے دے وچوں اگ بلن دی امید ہی کئی نہیں۔ سواہ نو بندہ پھوکے دے، راکھ نو بندہ پھوکے دے، الٹا پھوکے نال راکھ اڑ کے تے بندے دے منہ تے پوندی ہے تے حلیہ بھی بگڑ جاندا ہے۔ علی المرتضی فرماندے او جیندے خدا نو چھوڑ کے تے وڈا مویا نو پھوکے دینا ہے، وہ ظالما تیرا تو حلیہ بھی شرک کر کر کے بگڑ گیا ہے۔ ایک گل تو کی ہے حضرت علی المرتضی، ہوں ایک گل سلطان باؤ دی سنو، سنائی گل ان سمجھ آندی پئی ہے؟ جزاک اللہ، اللہ کرے سمجھ آندی رہے، آ کے وہندی نہ رہے۔ سلطان باہو آخو رحمت اللہ تعالی، اللہ تیری قبر تے کروڑا رحمتہ دی بارش فرمائے، بڑی چنگی گلاں لکھیاں۔ سلطان باہو علیہ الرحمت فرماندے کس زمانے دے اندر ایک مائی بڑھڑی بیٹھی آئی، ٹول ٹھائے پیا، او بندہ روندا بیٹھا ہے، روندا بیٹھا یا دون میں رسا کتھوں لایا وا جو ڈول نال پا کے تے پانی چھکاں، بیٹھا پیاسا روندا کہ میں اج مر جاؤنا، جے کھپ جاؤنا ہے، میری موت دا نہ اگلے نو پتہ نہ پچھلے نو
اتنے توڑی بیٹھا ہے 7 ہرنا دی جنگل دے وچ وے قطار پئی آندی ہے اسے راہ دتے تاں جو آندے آندیاں اسے پیاسے ہرن آندے آندیاں کنویں دتے آ کے پہنچے نے آ کے 7 ہرنا دی قطار منہ اسمان ال چکیتے اتنے توڑی خدا دی قدرت نال پانی اللہ زمین دے منہ دتے لایا ہے پانی رج کے پی کے اسمان ال منہ کر کے شکر ادا کر کے روانہ تھی گئے او بندہ جس ویلے آیا ہن میں بہنا جو پانی منہ دتے آیا کھلوتا ہے وقت جس ویلے آیا پانی ہیٹھاں چلا گیا اتھائی کھلو کیا دیو اللہ سائیاں حالانکہ ساری کائنات وچوں افضل انسان نو بنایا یا میں آیا تا پانی تھلے تے چلا گیا تے جے کر ہرن آئن تا پانی اتے آ گیا ہے اللہ فرماندا ہے او بے قدریا تیرے سہارے نظر رسے تے ڈول تے ہائن تے تو نا مراد تھی گیو او جنگلاں دے جانور آئے انہاں دا ایک رب دی ذات تے سہارا تے با مراد تھی گئے اللہ فرماندا شان تو تینوں وڈا دیتا مرتبہ تا میں تینوں وڈا دیتا پر جس ویلے تو میریاں بے قدریاں کرے اللہ فرماندا وت میں تیریاں بھی بے قدریاں کر چھوڑے نا ثم رددناہ اسفل سافلین اللہ فرماندا ہے جے تہیں میری بے قدری کیتی فرمایا جتنا اتنا چاہیا ہے اتنا تھلے تو تھلویں طبقے دی اندر انسان نو سٹ دیتا ہے مولانا روم صاحبی فرماندن رحمت اللہ کو مولانا روم صاحب فارسی دی مثنوی دی 6ویں جلد دے اندر ایک آیت لکھ دے نادن بود زنے سی میتنے یشوا گرے بر زمیتا بانچو فرخ اخترے اتفاقل یک جوانے تفتا دل اتفاقاً یک جوانے تفتا دل شد دو چارے اوزے دستش رفتا دل گفتی ہے سادہ چے میں بھی نہیں بگو از چے حیران گشتی ہے آئی نہ بگو گفتو عشقت ہوش وکلو مربود گفت عشقت ہوش وکلو مربود کو پرائی چکارے نفع و سود مولانا روم صاحب رحمت اللہ علیہ فرماندن کسے زمانے دی جنے گل جو ایک عورت پئی چل دی آندی آئی کسے راہ دتے بڑے نینا دے نال بڑے ٹھاٹ تے بات دے نال عورت چل دی آندی آئی اتنے توڑی جو سامنے تے فاقن ایک جوان آ گیا ہے جڑا عشق دی مرض دا مریض آ او بیگانی عورت نو کھلو کے ویدا کھلوتا ہے جہاں آنکھ پئی ہے عورت دی اس عورت نے آکھیا ہے اے سادہ تے بدھو بندہ میں بیگانی عورتاں تے تو بیگانہ مردے کہ حق ہے تیرا بیگانی عورت وال ویکھن دا تو بھی غیر محرم ہے تے میں بھی غیر محرم ہاں غیر محرم دے وال ویکھنا حرام ہے او اللہ دا بندہ تو اپنا کم کر اپنا سفر جاری رکھ تے میں اپنا کام ویندیاں کریں دی تو میرے ال کیوں وینا ہے اس بندے نے آکھیا گفتو عشقہ تو ہوش وکلو مربود کو پرائی چکارے نفع و سود اے بی بی میں تا تیرے عشق دی اندر رفتہ تے تفتہ دل لویا کھلوتا منہ مینوں نفع دا پیا پتہ لگدا ہے نہ نقصان دا اس واسطے میں تا سر دی چوٹی کو لگ کے تیری پیر دی چھنگلی انگلی توڑی پیا وینا اس عورت نے آکھیا ہے اس بندے دا دعوی میرے نال عشق دا میں تھوڑا جی آزماواں تے صحیح او عورت آکھن لگی پیچھے ویکھ میرے نالو حسن و جمال والی خوبصورت عورت پئی آندی ہے جہاں پیچھا پرتی کے ڈٹھا اس جوان نے پیر چ جُتی لاہ لئی ماری بتھار دے کس کے آکھن لگی وہ بے ایمانا دعوے عشق دے میرے نال کرے نہ تے ویدا پچھلے منے کیوں کھلو میرے نال اگر تیرا دعوی قدر اللہ کا قدر ہی اور رزق میرا کھاوے بندہ میرا صدیویں تے عبادتاں غیر دیاں ودا کرے وما
قدر اللہ حق قدرہ ان اللہ لقوی عزیز۔ اللہ فرما دے نو میرا بندہ تیرے جڈا بھی کوئی جہان وچ بے قدرہ میں کائنات وچ نہیں ڈٹھا۔ اللہ ساڈے حال تے فضل و رحمت فرما، اللہ سانو اپنی پہچان نصیب فرما، اپنی ہی عبادت دی توفیق عطا فرما۔ بادشاہو تے جیسے انسان اللہ فرماندا ہے آ میں تینوں دساں جنہ میری قدر کیتی میں انہاں دی قدر کیویں کیتی۔ حالت تری بے قدری ہون سناونی تھک تے نہیں وے پئے، ہاتھ کھڑے کرو جڑے تھکے بیٹھے ہو۔ ہاں ہاں ہور تیرے شاباش، ہاں ہور تیرے شاباش، جزاک اللہ۔ ہلا چلو ہون ترکڑے ہو بویا، ہاں ہون ترکڑے بیٹھے ہو نا، جزاک اللہ، اللہ کرے ترکڑے ہی رہو۔ اللہ سائیں فرماندن سنو میاں جنہاں دی میں قدر کی جنہ میری قدر کیتی میں انہاں دی قدر کیویں کیتی۔ اے تے یار نہ مکن والی کہانی، ایک گل کرے نا تے 10 سڑکاں کو ہور کھل پوندی جی، لیکن ویکھنا ہے مار کے کاروبار ہی آخر کرنا ہے، صبح کو دکان ہے تے کوڑ کپار تے رولا رتھوڑی کرنا ہے نا تے سجن نو رکھیے رس سجو واتی آویں ہاتھے چ۔ مختصر جے وقت دے اندر سنو او میاں اللہ سائیں فرماندے نے سنو جنہ میری قدر کیتی ہے میں انہاں دی قدر کیویں کیتی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار الذین اتبعوا فی ساعۃ العسرہ۔ اللہ فرماندے لقد تاب اللہ علی النبی، جیڑا رحمت دا برتن اللہ اپنے نبی دتے الٹ دیتا ہے اللہ مہاجراں تے انصار دتے بھی الٹ دیتا ہے۔ کیوں؟ اس واسطے جویں میرا نبی آدھا رہ گیا ہے، جویں میرا محمد رسول اللہ دا رہ گیا ہے، جویں محمد پاک دا خدا آدھا رہ گیا ہے، مہاجرین انصاراں نے سر تھڑ دیتے بازی لگا دیتی ہے، پر اللہ پاک دیتے اللہ کے رسول دی مخالفت۔ اللہ فرماندا ہے دوئی جماعت ویکھ جنہ میری قدر کیتی ہے۔ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ لقد رضی اللہ عن المؤمنین، مومن اسے نو آدن جڑا اللہ دی گل وی من لوے تے محمد الرسول اللہ دی من لوے۔ اللہ فرماندا لقد رضی اللہ، ہر بندے دی کامیابی دا پتہ دن قیامت دے لگنا ہے، پر انہاں جنہاں نے میرے محمد دے ہاتھ تے بیعت کر دیتی ہے انہاں دی کامیابی تے کامرانی دا نتیجے دا اعلان میں دنیا دی اندر کر دیتا ہے۔ تری اللہ فرماتا ہے وَلَقَدْ عَفَا عَنْكُمْ، جنہ بندیاں نے میری قدردانی کیتی ہے، میرے رسول دی گل منی نے، اپنے خدا دی گل منی نے، وَلَقَدْ عَفَا عَنْكُمْ، انہاں دے کولوں کوئی غلطی بھی ہو گئی ہے تے میں اپنی رحمت دے مانجے مار کے صفائیاں کر دیتیاں۔ اللہ فرمائندا ہے میری جو ایک قدر کریں تو میں انہاں دی قدر کیوں نہ کراں۔ ایک واقعہ آ گیا ہے، آنکھوں تو سنائی وجہ موت کا منظر ایک کتاب ہے جڑی ہر گھر دے اندر موجود، موت دا منظر جان دیو نا۔ محمد اسلام الدین لکھن والا نیک بندہ، تبلیغی جماعت والیاں دی سونی کتاب، جماعت بھی سونی، کم بھی سونا، کتاباں بھی سونیاں۔ دعا کرو اللہ اس جماعت نال وقت لگاون دی اپنی رضا دی خاطر توفیق دے۔ یہ بڑی سچی جماعت ہے، بڑی سچی جماعت ہے، بڑی پکی جماعت، جنہوں نے آ کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طور طریقے تے محمدی شریعت دا نمونہ دکھا دیتے۔ او فرمان دن جانے ایک بندہ طواف ودائے کرندہ خانے کعبے دا، دنیا ودیے طواف کرندی،
ایک بندے دے نال عورت طواف کریندیاں آ جاندی اتھے تو کسی قسم دا کوئی غلط خیال ہی نہیں ہوندا کیونکہ وہ بیت اللہ ہوندا ہے. ہر شخص نو اپنے گناہ یاد ہوندے نے جڑا کدے بھی نہ رونا ہے خدا دی رحمت نال اس دی اکھاں دے وچوں اتھرو جاری ہے. دعا کرو خدا اس مقام تے سب حضرات نو حاضری نصیب فرمائے کہ جڑے حضرات اس مقام تے حاضری دے آئے اللہ انہاں دی حاضری قبول فرمائے. ایک عورت جی ایک بندہ طواف کریندا آندا ہے دویاں حاجیاں دے نال تے عورت ہی نال طواف کریندی آندی ہے. دنیا تودی پڑھدی لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. اے دنیا پڑھدی ودیے اے دنیا طواف ہی کریندی ودیے رامی بدی ودیے روندی ودیے ایک عورت نال آندی پئی ہے اے نہیں پڑھدی یا کریم ان عہدک القدیم. پہلے چکر دی اندر بھی اس نے سنیا دووے چکر دی اندر بھی اس نے سنیا تریے چکر دی اندر بھی اس نے سنیا. اس بندے نے آکھیا اے بی بی تو میری بہن تے میں تیرا بھرا تو میری ہمشیرہ تے میں تیرا بھائی ہاں رب دا واسطہ ہی تو مینوں گل دس دنیا تو او ودی پڑھ دیے تے تو یا رحیم یا کریم ان عہدک القدیم ودی پڑھنی ہے کہ حقیقت او آکھنے لگی او میرا دین اسلام دا بھائی اے کہانی نہ پوچھن دی تے نہ دسن دی. نہیں جی ہمشیرہ صاحبہ ضرور دسو. اس آکھیا انج کم کر گلاں دا ٹائم نہیں جی اے گلاں کرن دا موقع نہیں مینوں باقی دے طواف پورا کر لین دے چکر تے تو ہی پورا کر لا وقت میں تینوں کھلو کے دسے ساں خانے کعبے دی حد دی اندر کہ میں یا رحیم یا کریم ان عہدک القدیم کیوں پڑھنی او طواف دے چکر پورے کر لے. مقصد اے وے کہ دسنا چاہنا کہ جنہ اللہ دی قدر کیتی اللہ انہاں دی قدر کیویں کریندا ہے حتیٰ کہ میاں او عورت گل دسنی شروع کر دیتی آکھن لگی ایک دن سفر دی تو جاندیاں ایک جہاز دے اندر میں بھی سوار تھی گئی میرے رشتہ دار بھی چڑھ گئے تے میرے بیٹے تے خامد بھی چڑھ گیا سینکڑے بندیاں دے نال سواریاں دا جہاز بری گیا. اللہ دی قدرت بنی جہاز نو درمیان سمندر دے اندر اگ لگ گئی. اگ لگ جاندی ہے نا اگ لگ گئی دنیا دے لوگ دے اندر کئی سڑن لگ گئے تے کئی چھالاں مار کے ڈبن لگ گئے. اللہ دی قدرت بنی کہ ایک لانچ جڑیاں تے ٹنگیاں ہوئی ہوندیاں ایک لانچ دے اوتے مہویں بہ گئی چڑھ گئی تے ایک میرا دودھ پیندا بچہ بھی اتے آ کے چڑھ گیا. او دے اندر ایک کالا کلوٹا حبشے دا نام مراد او چلدیاں تردیاں اس میری لال اس میری بیڑی دے اندر تے میری لانچ دے اندر آ کے چڑھ بیٹھا ہے. انہیں بیڑی تردیاں بڑا فکر ہے کہ ساڈے نال کے بندا ہے اوڑو کی کوئی نہیں بننا تے کدی کنارہ بھی کوئی نہیں کہ حال بنسی. اتنے توڑی اس نام مراد آکھیا کلوٹے نے اے مائی میرے دل دے اندر غلط ارادہ پیدا ہو گیا ہے جلدی کر اپنا بچہ سنوا. اس عورت آکھیا رب دا واسطہ جیڑا اللہ دا شیر ٹل ونج تے میری عزت خراب نہ کر میری عصمت نو داغدار نہ کر اللہ دے خوف تو ڈر ونج. ہن تا سینکڑے بندیاں دا جہاز بڈ کے تے غرق تھی گیا ہے تینوں حالاں وی خدا پاک یاد نہیں حالاں وی تینوں اگلے جہان دا فکر نہیں آیا. اس آکھیا عورت اس واسطے میں تے منہ اللہ کرنا ہے. اس عورت نے آکھیا اچھا بچے نو سوا لین دے بچے نو دودھ دتے پاندی ہے تے بچہ سائیں ویندا ہے اس ویلے مرندی ہے چونڈی تے بچہ جاگ پاوندا ہے. وتو ہاتھ اگا کریندا تے آدا ٹھہر مینوں بچہ سوا لین دے پھر بچہ سویندی ہے بچہ جلے سوندا تے مڑ مار دی چونڈی پھر بچہ روون لگ پیندا.
اس طریقے کافی وقت گزر گیا. اس آدمی نے ڈٹھا, آخن لگا مینوں پتا لگ گیا تیری شرارت دا, تیری اے شرارت ہے. اس نے بچہ چا کھسیا تے سمندر سٹ دتا. پتا انہوں لگتا ہے جنہوں دے چھاتی دے لال خس ونجن. یعقوب دا یوسف خس گیا تے باویں پیغمبر یہ وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ. او لوگو اس ویلے اس عورت نے آخیا اللہ سائیاں اے اسمت نو داغدار نہ کرنا, اور جے کوئی بھی نہیں پیاوے دا تا اللہ سائیاں تو تا پیاوے نہ ہے. تیرا حکم ہے وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشَةً وَسَاءَ سَبِيلًا. ایک اب زنا کرنا درکنارے, زنا دے نیڑے بھی کدائی نہ جوے آئے. اللہ سائیاں تیرا حکم ہے, میں تیرے حکم دی کدے بے قدری نہیں کریں دی. تیرے حکم دی بے قدری تا تیری بے قدری. اللہ سائیاں تو مہربانی فرما کے تے میری عصمت, میری عفت, میری عزت, میری اگلے جہان علی زندگی تی اگلے جہان والا مقام اللہ پاک ضائع نہ فرما. اتنے توڑی عورت دیے یا رحیم یا کریم ان عہدک القدیم. اے رحیمہ اج جے میری قدر تو نہ کرے تو تیرے سوا کوئی نہیں. اج جے تو نہ پکڑے تو تیرے سوا کوئی نہیں. اج جے تو رحمتاں دے نال میری حفاظت نہ فرمائے اور تیرے سوا کوئی نہیں. اتنے توڑی دل چادی بیٹھی یا رحیم. اس نے بچہ سٹیا تی عورت وال جسلے کالا نامراد وگیا ہے. اللہ دی قدرت نال سمندر دے وچوں غرقابہ نکلیا. اس نامراد دی گچی تے گاٹے جو پھدیا تے لائے کے سمندر نو وڑ گیا. اس عورت نے اتھائی کشتی لانچ دے اندر سجدے دے اندر سر رکھ کے تے اللہ دا شکر ادا کیا. او مسلمانوں کئی او جہوین کہ جڑی اللہ دے شکر کریں دن تے کئی او بھی ان کے جڑے شکر نو چھوڑ کے کفر کریں دن. حتیٰ کہ لانچ چل دیاں او لانچ جا کے جزیرے دے نال لگ جاندی ہے. جزیرے دے نال انہاں تبلیغی جماعت والیاں بڑیاں عبرت آموز گلاں تے سچیاں گلاں لکھیاں. او لوگو جزیرے دے نال جس ویلے جا کے لانچ لگ دی ہے عورت تلا آندی ہے, اللہ دا شکر ادا کرندی ہے. کافی وقت گزر گیا سے پاسے نہ کوئی بندہ نظر آندا ہے نہ آبادی نظر آندی ہے. او سنسان جیا جزیرہ سمندر دے اندر. اتنے توڑی دور ترازو تے جہاز سمندر دے اندر آندا ڈٹھا. اس عورت نے اپنی چنی تے دوپٹہ لا کے ہلاونا شروع کر دیتا. میرے چٹے کپڑے نو ویکھ کے تے متوراں جہاز لے کے آ ونجن, اگر اے نہ لایا میں تاں دہشت دے نال وی اکلی عورت نے مر جاونا. اتنے توڑی اللہ دی قدرت دے نال کچھ وقت گزریا, جہاز آندا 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 اس دے نال آ کے جزیرے دے لگ گیا. عورت دے وچ جا کے چڑھ کے بہراں دی ہے. حتیٰ کہ جہاز دے اندر ایک آدمی بیٹھا ہے کپڑے دے اندر لائے کے تے بچے نو سوائی بیٹھا ہے. او بچے نو سوائی بیٹھا ہے. لازے نو کپڑا چاہ کے ویدا تے موت متھے تے بوسا دیندا ہے. عورت نے ڈٹھا تے عورت دی تک بھی پے گئی ہے. بچہ کوئی چائی بیٹھا ہے. اس عورت نو اپنا بچہ تے اپنے چھاتی دا موتی یاد آ جاندا ہے. او وعدہ ہے اے بی بی اس بچے وال کے وینی ہے تو. او آکھن لگی کہ میرا لالا. او بچہ نامراد ایک آدمی نے پکڑ کے اے مائی سانو بھی والذی نفسی بیدی اس ذات دی قسم ہے جے قبضہ قدرت دے اندر ساڈی جان ہے. اساں تاں ساریاں اپنی طاقتاں تے مہارتاں ختم کر بیٹھے ہاں. اسی جہاز نو پراں ٹریندے تے جہاز اڑاں نو ٹردا ہے. جہاز نو ٹورن والے نے ٹوریا ہے. او پراں ٹریندے دل دی حب نال دعا منگو اللہ اپنی قدر دی توفیق عطا فرمائے. یہ گل مختصر جی ولیٹی ہے نا تاکہ تہاڈا وقت زیادہ صرف نہ ہوئے. ٹائم اگے کافی گزر گیا ہے. ہن پڑھو درود شریف 3 بے قدری سنا کہ تھک گئے ہو.
میرا خیال ہے 12:30 ہو گئے تھوڑی جن چھوڑ دے جی تیسری بے قدری سن لو پھر چھٹی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تیس پہ ہن آ جاؤ سورت زمر دی اندر 24 سپارے دی اندر اتھے بھی اللہ فرماندے نے وما قدر اللہ حق قدرہ والارض جميعا قبضته يوم القیامت والسماوات مطویات بیمینہ سبحانہ وتعالى عما يشركون اللہ فرمائے دنیا تو دنیا رہ گئی انہاں نام مرادہ گو آخرت دن قیامت ہاتھ کھتی کھلوتے کیویں اے دن بادشاہ جنہاں دے نام دے کنڈے پکانے آئے جنہاں دے نام دیاں سانکاں پکانے آئے جنہاں دے کل 30 تے 10ویں 40ویں پکانے آئے جنہاں دے ختم دیاں پھلڑیاں تے 40ویں دا لاچی دانا جو کچھ انہاں دے کرنے آئے دن قیامت انہاں دے موڈے تے کندھے دے ہاتھ رکھ کے بیٹھتے ہی وڑ وڑنا اللہ فرماندے تساں انہاں بھگی شاہی سمجھیو یہ نا جی تساں سمجھیو یہ بھگی شاہی بھائی جی اتنے ودیا وڈ ٹوک تے کپ اودو پٹ تے اودے لا تے ہودو پٹ تے اودے لا اللہ فرماندا گل سناؤ اتھے تے اللہ فرماندا والارض جميعا قبضته يوم القيامت والسماوات مطويات بيمينه آسماناں دی نکیلاں زمیناں دی مہاراں ایک رب دے ہاتھ وچ اللہ فرماندا والسماوات مطويات بيمينه جس وقت اللہ نے ولیٹ کے ہر شے نو آسماناں نو سجی مٹھ دی اندر کر لمنا کسے پیر دی طاقت نہیں کہ خدا دے سامنے پھرکے کسے مولوی دی طاقت نہیں کہ خدا دے سامنے پھرکے تو سب سمجھو یہ بھگی شاہی اللہ فرماتا نا جے بے قدری کیتی تے انہیں لتریشن ہو سی تواڈی جے خدا دی کیتی قدر اللہ فرماتا قدر اینج کر کے وکھائی سمجھ میں قدر کرن دا حق تکبیر ہن سنو ایک آیت اس مقام دی بھی سنی ونجو کہ دن قیامت جنہ دنیا چ قدر کیتی دنیا چ اللہ دن قیامت انہاں دی قدر کیویں کرے سی سنائی ونجا اللہ دی کتاب بڑی میٹھی سبحان اللہ بڑی سونی کتاب ہے اللہ کتاب والا عقیدہ تے کتاب والا عمل پوری امت نو نصیب اللہ فرماندے جس ویلے دنیا دن قیامت دے قبراں دے وچوں نکلنا ہے تے جڑے قدردانیاں کرن والے اللہ پاک دیاں دنیا دے اندر مرد مر ویندن پر غیر دے سامنے تلیاں نہیں اڑدے مرد مر کھپ موکو ہٹ کے تے ٹرٹ جاندن پر غیر دے سامنے پیشانیاں نہیں جھکاندے اللہ فرماندن دن قیامت دے جب قبراں دے وچوں نکچن نحشر المتقین الی الرحمن وفدا انہیں قبراں دے وچوں نکلنی ایک جماعت اللہ دے بندیاں دی اللہ پاک ادوں فرشتیاں نو حکم دے گا اے میرے فرشتیو تتلقاہم الملائکہ ونجو میرے بندیاں نو موڈیاں دوتے چاہ کے تے تھبیاں پا کے مل کے موڈیاں تے کنڈاڑیاں دوتے چاہ کے بہشت برین توڑی پہنچاؤ آج میرے قدردان بندیاں نو آج ٹرن والی تکلیف ہی میں برداشت نہیں کردا انہیں قبروں تے وچوں والا نکلے آندن تے اللہ دے فرشتے انہاں نو آ کے مل دے کھلوتے تھبیاں پا کے تے انہاں نو آدن اٹھیو اللہ دے بندیو اللہ پاک تا ملن دے کولوں پا کے اساں ج تانوں رب دے حصے دے گنگڑیاں پا کے ملنا ہے انہیں جب جنت دے اندر ٹولیاں دے ٹولے اللہ پاک پہنچاونے جنت دے اندر اللہ لت بھی درے سن سلام علیکم طبتم فادخلوها خالدین اللہ فرما دل داخل ہو جاؤ جنت دے اندر سلام کھلوتیاں کریں دیاں حوراں کھلوتیاں کریں دیاں غلمان کھلوتیاں کریں دیاں فرشتے کھلوتیاں کریں دے آدن اللہ دے سلام من تے مبارک ہوئے توانوں وہ کھلوتے نے استقبال تے خوش آمدیداں دے آدن میاں نہ اللہ دی جنت ختم ہونی تے نہ توانوں کسے جنت جو کرنا آئیتے بندہ بیٹھا ہے ایک جنتی بندہ بیٹھا کرسی دوتے جنت دی اندر باغ
باغ بہاراں موج گل موج بہاراں گلزاراں ٹہراں لاراں دے اندر انہیں خیال آیا ہے فاقیاتن کثیرہ میوے بے شمار کھلن آمب لگے کھلوتن انار لگے کھلوتن انگور لگے کھلوتن کھجوراں لگیاں کھلوتیاں ناریل لگا کھلوتا ہے مغز تے پستے کھلوتن ایتھے بندے دے بیٹھ خیال آیا ہے میں جا کے فلانے درخت تو کھانا اللہ پاک کو دے دل دی گل نو بجھ لیا ہے انہو علیم بذات صدور اللہ فرماندا او درخت دی ٹہنی تو لمبی ہو ون میرے بندے دے منہ وگے ون کے جو کھلو اج میرے بندے نو اٹھی کے کھومن والی تکلیف ہی نہ کرنی پوے اے حوالہ تفسیر مظہری دا قاضی ثناء اللہ کھا کھا کے رج پج کے تے سیر کر کے عجیب لذتاں تے عجیب سواد ہومن کہ نہیں منہ چ پانی تے نہیں نہ وگدا بیٹھا کے ہاں او میاں جس ویلے رج پج لے سی تے اللہ دی قدرت نال ٹہنی درخت دے نال واپس چلی وئی سی مڑ خیال سی جو میں میٹھیاں چیزاں کھاواں میں میٹھیاں کھادیاں سلونیاں کھاواں اللہ دی قدرت نال لحم طیر مما یشتہون پرندیاں دا گوشت جڑا عرش برین دے اندر باغاں دے اندر پرندے ٹہک دے ودن اللہ دی قدرت نال ذبح ہو کے سوڑ انہاں دے بن کے تے سونے دے ڈشاں دے اندر آوے سن کھا سن تے بڑے عجیب سواد تے لذتاں رج رج کے کھا لے سن پرندہ بھرڑی کی مار کے اڑ کے تے ٹہنی تے جا کے ہوے گا آکھے گا مینوں لذت دے نال کھاون والے تے ایتھے اللہ دا سلام ہوے اور جنہ اللہ دی قدر کیتی ہے اللہ انہاں دی دنیا دی اندر بھی قدر کریندا ہے اللہ دن قیامت دی بھی قدر کرنی ہے دعا فرماؤ اللہ پوری امت نو اپنی نا قدری تو بچا کے قدر دی توفیق عطا فرمائے مختصر یہ وقت زیادہ ہو گیا زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا وآخر دعوانا الحمدللہ رب العالمین